تے لے کے آیا سڑیاں زبانہ تے نہیں آ سگیاں دلہ دے راز تو جان دیں سیدان دی عظمت دا واسطہ مالک سڑیاں نیک خواہشاں جلد اور جلد پوریاں فرما اللہم صلی علی محمد و آل محمد خاندان زہراتی بلند آواز نال درود کرو نام تا بھول گیا ہے کل تریڈے والی قلعہ گاؤں سے مجلس ہے جانے کافی ملک دے نام بار خطاب فرمیسن میں انشاءاللہ 10 تو 11 تریڈے والی قلعہ گاؤں سے وی ربیع الاول پوسٹا میں نیٹ تے بھی اور ویسی بھی فلیکس چھپے ہوئے وی ربیع الاول بامقام راجیاں ارائیاں ریاض حسین جگہ میں ناچیز رل مل کے مولا دیے پھوڑی بچھائیے وی ربیع الاول کو اتنی زیادہ مجلساں بھی نہیں ہوندیاں تے کوشش کرے سارے بندے صبح 8 بجے تو لائے کے تا مرضی امام زمانہ جن دے وچ پڑھن والے اجاز خان بلوچ کامران عباس بیے انہاں تو علاوہ کافی مولا دے ذاکر نے جڑے منو یاد بھی نہیں تھے کم سے کم 21-22 بندے پڑھن والے نے صبح 8 بجے تو لائے کے تا مرضی امام زمانہ اور امام رضا علیہ السلام دا حسب آخرت شبیہ تابوت پر رحمت ہوئے گا ایک درود پڑھو سائیاں دی عظمت تے پھر بھی کافی سارا مجموع بلند آواز نال درود پڑھو ارادہ ہی بالکل تھوڑا پڑھن دا کیونکہ میں نے بھی جلدی ڈھیرے تے جتھے واقع نہ بھی 10-15 منٹ پڑھنا ہے تے میری بھی بڑی حسرت ہوندی جو چلو تھوڑے ٹائم میں ڈیوٹی دیتی جائے تے جڑا بندے نے گھنٹہ محنت کرنی 10-15 منٹہ چ نوکری دیتی جائے لیکن ماحول ہی ہو جا بن گیا ہے کہ بانی خود آکھیا جو ہم تھوڑا جا نال ڈیوٹی تھوڑی جی تسی لمبی کرے آئے نہیں تے جھولے دی برآمدگی آئی تے کوئی بھی جنازہ ہوئے اس دا اپنا اپنا ایک ادب ہوندہ ہے 4 جیاں دیچ میں تا 10 منٹ بھی پڑھ کے مولا دی جھولے دی برآمدگی کروا دیاں دا لیکن نہیں اچھی گال نہیں کچھ 4 جی رالا من 2 جملے فضیلت دے اور اس تو بعد ذکر مصاحبت سے ایک درود پڑھو پاکہ دی عظمت تے جناب عباس آگئن صفین دے میدان اچھل میں ڈٹھا ایک قصیدے میں تو سا بڑا پسند کر دیو جناب عباس آگئن صفین دے میدان اچھل جناب عباس دے سامنے مارد دے سارے پترہ کھڑے یعنی کہ میں آکھا جناب عباس نو مارد ثانی دے 11 پترہ حالا پایا ہے علی دے کلہ شیرے جناب عباس نہ دے پاس دے کے پاندن لکھا مرحد ہو من مار دیوا میں بسم اللہ کراؤں جڑے بسم اللہ کر اتنی آواز دی شان تے واوا ضرور کرے جڑے باہر آنے سوچن صحیح بھی کوئی بندہ ممبر تے کھڑا ہے لکھا مرحد ہو من مار دیوا تے گال سن میری او ملعونے او تیری نسل دا آج تو خاتمائے میرے تانویچ ہاشمی بسم اللہ کرا باروی دیکھی رکھا ہے بے شک ممبر دے اندر نہ ہو پداؤ دے اندر نہ ہو تو آڑی مرد نگالیں بسم اللہ کرا حیدری او میرے تانویچ ہاشمی کھونے عباس پیا دین ارے راز زمین تے آندے ہن ملکہ تے ساڑا سن کے ٹیلی فونے اور تینو خبر نہیں موت تے زندگی دا میرا پیو لکھ دائی بسم اللہ کرا بھائی بسم اللہ کرا زندگی ہونے ماشاءاللہ ماحول بن گیا جناب عباس کو پا دین اپنا تعارف کرا اپنا حسب و نسب دسا شیعہ دا پیر الموالا غازی مارد پتران لے کے آ جائے میرے حسب و نسب دی عظمت تو
خود واقف ذات او چلیے اے جرت پاک شجاعت دے او میرے گھر وچوں رسام بسم اللہ کرا او میرے گھر وچوں رسام چلیے توڑے مارد ثانی تے عباس تے دہشت کیے او میری ایک انگلی دی دبنا ساسو میرے پیو دا نام جی بسم اللہ کرو بسم اللہ کرو جی بسم اللہ کرو بھائی جی بسم اللہ کرا زندگی ہونے جی مولا غازی بادشاہ نے لنگر بھیجے مولا انہاں دے رزق وچ ہور علماء والا جی پھر پڑھا تے سکی انگل تک کمانا ہے زندگی ہونے اپنا حسب و نسب دے ساں میرے بھتیجے آکھے میں لکھ بری پڑھا عباس دے پاسے دیکھ کے آدھے نے اپنا حسب و نسب دے ساں جناب عباس انہاں دے پاسے دیکھ کے پاندے نے میرے حسب و نسب دی عظمت تو او خود واقف ذات او چلیے اے جرت پاک شجاعت دے او میرے گھر وچوں رسا ہم چلیے توڑے مارد ثانی ہائیو لاکھ ہومن تے عباس تے دہشت او کیے او میری ایک انگلی دی دبنا ساسو میرے پیو دا نام جی بسم اللہ کرام آیت رہی ادھا کو محول بن گیا تے ادھا کو اور بننے کی ضرورت ہے بسم اللہ کرام مولا علی علیہ السلام بابا صفدر شاہ جی میرے بادشاہ دا دل بن گیا جی میں میرا دل بن گیا جو میں چند جملے ہون فضیلت دے بھی آکھاں کیونکہ مجمع سارا بارو ٹر گیا ہی تو یہ ساڑی بھی مجبوری بن گئی ہے تو ذاکری شانف دا نام ہے ذاکری صرف ممبر دے سوٹا چاند دا نام نہیں کہ میں سوٹا مارا ہر بندے دے سیرے چ نہیں اے نہیں اخلاق تو سید کبھی ہٹ دے نہیں ذاکری اس دا نام ہے سمجھداری ہے بھائی شیعہ تو قوم ہی ایسی جنہ دے سامنے ایک بار علی دا نام چاہو تے بندیاں دے چہرے خوش ہو گئے تے تا مصائب دی گل آوے تے بندے نہیں اکھا وضو کرن لگ پوندیاں تے پھر تہاڈے نال لڑنا بھڑنا میرا مقصد نہیں تہاڈی عبادت نال میری بھی عبادت ہے ہر مومن دی میں دعا لینی ہے میں ذاکری نہیں منواندی تے بانی دا ذاکر وہی سکا ہوندا ہے جڑا بانی دے ٹائم دے نال رلے تے جے ممبر تے ویلڈ ہو جائے تے پھر وہ ذاکر نہیں اسی گندے ماحول بھی میں بنانا ہے تے پاک سیدہ تو پہن کے نوکری بھی تہاڈی دعا نال لینی مولا علی علیہ السلام فرمایا سلیمان جی بادشاہ بابے نے ویکھ کے یاد آیا کسی دا سلیمان جی بادشاہ تو بہاری داڑھی نال دیتی تے میرے سردار محمد نے مصطفیٰ فرمایا کہ سلیمان تو میری اہل بیت وچ ہوئے بسم اللہ کرا بسم اللہ کرا جی بسم اللہ کرا تے میں علی دا آج دل بن گیا ہے کہ میں علی تینو دنیا دی شاہی بادشاہ نہ بنا دیں قدمہ تے ہتھ لا کے آندا مینوں اس جنت چوں کڈن دا ارادہ پہ کرتے ہو زندگی ہونے عقیدت دی گل ہے نا جی اس جنت چوں کڈن دا ارادہ پہ کرتے ہو مولا یہ تا جگہ ہوئے جتھے ہر روز فرشتے آندے سرکار فرمایا تو کیوں انکار پہ کرنا ہے مدین دی گورنی دا قدمہ تے ہتھ لایا ہے جناب سلیمان تو ہڑے پیر علی دی جوتی تے چاچا سائی دیکھ کے پا دن تسلیم کریں دا تیرے فرما نکو جیوے زندگی ہم نے سوزی میرے تسی ہو جی بسم اللہ تسلیم کریں دا تیرے فرما نکو جیوے قدمہ تو نہ کر دور قدمہ تو نہ کر
دور سلمان کو جیوے بابا سنین شاہ جی آؤ بسم اللہ میرا ویر پہ آدھا ہے حسنین باز شرازی صاحب تے گھر جا کے اپنے وطن تے جا کے آکھن دے سوزیاں تو بغیر میں اپنے پرانوں بھی سونا ہے انہاں دے نال ماشاءاللہ چار چار سوزی نے تے میرے سوزی تسا سارے ہو میرے سگو زیادہ ہو بسم اللہ کرا ایک نعرہ سناؤ پیر امیر دے نام دا ماحول بن گیا تے بس میں جی بسم اللہ کرا زندگی ہم نے بس آ گئے انتظار ہے اگر جس پاس سے آمن تے بسم اللہ پھر میں سیدھا بسم اللہ بابا جی زندگی دراز ہم نے تو سب بابا سوزیاں لے بندے ہو تے اسا توہاڈا نام لے کے مولا تو ڈیوٹی دینی ہے ہاں مولا مورا لامنی ہے انشاءاللہ مولا قبولیت کرنی میرے بھرا گئن سید بادشاہ نیک سید مولا دے بڑے عظیم ذاکر تے ایک درود پڑھو سائیں دے عظمت تے میں دوسرا شعر شروع کروں علی علیہ السلام فرمایا اے میں مدائن دی گورنی دیندہ پیا تو بار بار کیوں پہ ٹھکریندہ ہے بار بار کیوں پہ ٹھکریندہ ہے اس ویلے علی دے قدمہ تے ہاتھ لا کے آدھا ہے مولا ٹھکراون دی وجہ سن لو علی فرمایا دس علی دے قدمہ تے ہاتھ لا کے مسکرا کے پہ آدھا ہے تیرے درد گدائی کو میں راج سمجھدا جی بسم اللہ بابا صاحب جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا کوئی چیز ٹھکران دا مقصد بھی تو ہوندہ ہے نا کوئی چیز ٹھکران دا مقصد بھی ہوندہ ہے دیکھ کے پیادہ ہے تیرے درد گدائی کو میں راج سمجھدا تیرے غازی دی نالین کو میں تاج سمجھدا بشر خان ہے میں نہیں یار زندگی ہونی نعرہ حیدری جناب سلیمان علیہ السلام فرمایا تو بڑھڑا ہو گیا ہے اگر 14ویں صدی دے کسی بابے نو آدھا نا جو تو قبر چپیا ہے تے بار میں علی تینو شاہی دینا فرشتے نو آدھا چھڑ میں نو بار علی شاہیاں پہ بڑھتا ہے تے تو کیوں نہیں اور جناب سلیمان علی علیہ السلام دے قدمہ تے ہاتھ لایا مولا اس دی وجہ سن لو میں گورنی کیوں قبول نہیں پہ کردہ علی علیہ السلام فرمایا دس علی دے قدمہ تے ہاتھ لا کے پیادہ ہے بڑھڑے کو ملے شاہد ایمان نہیں رادہ او کو یاد نبی پاک دا فرمان نہیں جی بسم اللہ کرام اٹھی چھوڑ پنگھوڑا میدان دوانج اس علاقہ لو پتر بھامے 18 سال دو ہوئے تے بھامے 6 مہینہ دو ہوئے ماما نو پترہ تے نہ دو دن علی شہن شادی نو اوکھا وقت ڈٹھائے علی اصغر دے پینگے دے قریب آکے آدھیے اٹھ چھوڑ پنگھوڑا میدان دوانج تے آکھے پتر کو سائن ربابے او بیٹھا منگدائی مداد اور رسیلہ تو زینب داویر نواب بسم اللہ کرا او بیٹھا منگدائی مداد اور رسیلہ تو زینب داویر نواب علی دنوں پیا دیے جڑی حکال ڈیتی ہاش غربات دی تے اندہ دے ہون پتار جوابے او تیڑی کم سنی دے او ویچ نظر آوے
اکبر دا آئین او شباب بسم اللہ کرا تیری کم سنی دے ویچ نظر آوے اکبر دا آئین شباب اس اللہ کے آلو کربلا دے ویچ جنگ نہیں ہوئی ظلم ہویا ہے کی میں ظلم ہویا ہے میرے کو پوچھو ہائی قاتل چھترے سالادہ بسم اللہ کرا سونے لگ دے جوان غریبہ دی غربت تے وین کرے دے میں لکوری پڑا ہائی قاتل چھترے سالادہ تے مقتول فقط چھ مادہ او جڑا حرمال تیر او چلا چھوڑائے ہاتھ آگیا جگا عرت مادہ بی بی آدھیے میری حسرت آئی او تو بولی بولے دا تے کہے مارائی تیر کلادا او میں قبر دے ویچوی معاف نہ کرے سا آیا وین سگر دی جی بسم اللہ کرا بابا چٹی داڑی اللہ ہاتھ نہ بان اللہ تیرے پترہ پوترہ دے شہر سلامت رکھے ماما تے اوکھا ٹائم ہو گئے پترہ نو چاچا جی سہارے بے سمجھ کے نال ٹروے دیائیں بی بی جڑا ڈٹھائے علی اصغرے ماں پیسہ دے دی اصغر لال تیرا بابا حق اللہ رہ گئی بسم اللہ کرا ظلم کی میں ہویا ہے آئی قاتل چھترے سالادہ تے مقتول فقط چھ مادہ او جڑا حرمال تیر او چلا چھڑائے ہاتھ آگیا جگار تے مادہ او سلا کیا لو علی اصغر ایو جی مدد کیتی ہے بابا چاہ کے آیا ہے مسلمان ڈٹھائے اصغر آج میدان چ فتح کر ویسی جلدی دنال ظالم نے علی اصغر نو تیر مارے جڑے حوانا کو مارے ویندے آئے نا کٹھے ہوئے پتر نو حسین بادشاہ میں ہتھا تے چایا ہے آسمان دے پاسے دے کیا دے میرے اللہ ہون راضی ہے بسم اللہ کرا ایسا لاکھے آلیو جڑے ویلے بھائی میں آکھا اس ویلے پینگا بہن لیا بھی آئے ایسا لاکھے آلیو حسین دے سونے پتر دی گردن اترائے پھلا تیر لگائے علی اصغر دی گردن چو حسین تیر چھکائے اللہ دی کائنات حل گئی ہے حسین بادشاہ کٹھے ہوئے پتر نو جلدی دے نال خیمہ چگھینا ہے نا ہر مزدور انتظار چاہی حسین کٹھویا پتر ساڑے ہاتھ دیسی کوئی آدھی میرے ہاتھ دیسی چاچا حسین بادشاہ پتر پینگے سمایا ہے اٹھے کپڑا چلیتا ہے ملک صاحب 4 سالہ دی بھینی بھی آئی ہے جی میں جھیک دے پاسے پانی آندہ ہے بیرا دے پینگے تو کپڑا ہٹا کے منہ تے ماتم کر کے آدھیو میڈا اصغر پانی آئیو پی آئے آئے اور دے بھین جوڑی بسم اللہ کرا اس پاس اللہ اور رباب دے صغیر دا جھولا بھین پیا دیا میڈا اصغر پانی او میڈا اصغر پانی او میڈا اصغر پانی آئیو پی آئے آئے او دے بھین بسم اللہ کرا حسین بادشاہ مستورہ دی حالت کھیے پتر پچھا کے کربلا دے میدان سے قبر بنائیے جناب رباب دی آواز آدھی ہے میرے اللہ میں غریب آج میرا بیکا وطن ہوگا جناب سیدہ دیوار پیا دیا میں کو اصغر دے میں چاہ واہ تو پتر دی کبار بنا بچڑا ہوئی ہاں رجولی امری دی آئی ہاں رجولی امر جی بسم اللہ بسم اللہ کرا رباب سائن آدھیا میرے اللہ میرا تا بولی نہیں بلیندا جناب زہرہ دی آواز بیان دیئے اے اصغر نازک گلو وانگو تیرے تیرے مثال آگا ریا دے تو جھل جھل کے چن ماتم حسین مومنین تشریف رکھیں